جشن مناؤ رنگے جاؤ گے اودا جشن مناؤ چہرے اتے رونق آوے گی سجنا نالے روح بھی نکھر جاوے گی سجنا اودا لنگر کھاؤ رنگ جاؤ گے اودا لنگر کھاؤ رنگے جاؤ گے اودا لنگر کھاؤ کہ انہماک چاہواں گا اسی اپنے نبی پاک دی ذات نو بابرکات کیوں کہنے یا میری دلیل سماعت کریو مسند ابی یعلا وچوں روایت پڑھن لگا وا ایک دہاڑے انبیاء دے قافلے دے سالار ختم نبوت دے تاجدار مکہ مکرمہ دی پاک دھرتی تے جلوہ فرمانے پاک فرشتیاں دا پاک سردار جبریل امین پاک خدا دے پاک قرآن دی پاک آیت لے کے آگیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اللہ فرماندے پیارے حبیب خدا تواڈے رب دا کانو حکم ہے اپنے رشتہ داراں نو کٹھیاں کر کے ساڈے غضب تو ڈراؤ قبلہ نبی پاک دے رشتہ دار ہون دا شادی یہ مطلب نہیں کہ اسی جو مرضی کر دے پھر یہ مصطفیٰ پاک دے خاندان چگر اللہ نے سانو پیدا کیتا ہے تے سانو بھی سوچنا چاہیے ساڈا حلیہ ساڈا آقار دسے اسی مصطفیٰ دے رشتہ داراں ساڈا کردار دسے اسی آمنہ دے لال دے فیملی ممبر میں قربان جاواں ویکھو اللہ فرماندا ہے پیارے حبیب اپنے رشتہ داراں نو اکٹھیاں کر کے جہنم دی آتش تو ڈراؤ نبیاں دے سلطان نے اپنے ویر علی شیر خدا نو بلایا اے علی آقا حکم ہوے فرمایا اپنی امی جان حضرت فاطمہ بنت اسد کول چلا جا انہاں نو جا کے میرا سلام دے نالے پیام دے انج کرو دودھ دا ایک لبا لب لبریز پڑیا ہویا پیالہ دے دیو بکری دی ایک لت دے گوشت دا سالن بنا کے دے دیو نال ایک ساتھ تقریباً 2.5-3 سیر جو پیس کے روٹیاں بنا کے دے دیو شاہی تواڈی تے میری دادی اماں مولا علی دی امی جان دی شان کی بڑا او جدے ہاتھ محمد دا لنگر پکاندے رہے میں کی گئی جانا ملتان آلیو ایو پاک ہاتھ نے میری دادی جی سرکار دی چاچی دے او ہاتھ نے او جڑے ہاتھ مصطفیٰ پاک دے زخمہ دے مرہم رکھ دے رہے نبیان دے سلطان نے جدوں مکے دیاں بازاراں وچ تبلیغ اسلام کرنے کافراں بدبختاں نے پتھر مارنے حضرت جناب فاطمہ زوجہ ابی طالب نے کوے وچ کھلو کے آمنہ دے لال نو اڈیکنا سرکار نے آنا نلے زخم تو کے صاف کر کے پٹھیاں کرنیا نلے کھانا بنا کے دینا حضرات گرامی ایوئی پاگاں والی سرکار دی چاچی ہے جنہ دے بارے وچ آمینہ دے لال نے مولا علی نو فرمایا سی اے علی لحمو کا لحمی تیرا گوشت میرا گوشت ہے جسموں کا جسمی تیرا وجود میرا وجود ہے دموں کا دمی تیرا لہو میرا لہو ہے اموں کا امی تیری ماں میں مصطفیٰ دی ماں ہے او پاگاں والی بختاں والی چاچی ہے سرکار دی جدوں وفات پا گئیاں نا صحابہ روندے روندے آئے عشق فشانی کر دیاں عرض کیتا حضور حج علی دی امی دا وصال ہو گیا آمینہ دلال نے کنارے چشمے نبوتوں کملی دے پلو نل ہنجو صاف کیتے فرمایا انج نہ گو علی دی ماں چلی گئی بلکہ انج گو نبیان دے تاجدار دی ماں چلی گئی پھر جدوں جنازے دا ویلا ہویا غسل دا حکم دیتا سرور عالم نے اپنا مبارک کرتا جس میں نبوت اتار کے بطور کفن پیش کیتا پھر جنازہ حضور نے آپ پڑھایا جدوں قبر وچ اتارن لگے افراد اہل بیت اصحاب مصطفیٰ نبیان دے قافلے دے سالار نے روکے فرمایا رک جاؤ آقا رک گیا سرور کائنات اترے خود قبر دے اندر اتر کے لیٹ کے فرمایا قبر نو تھوڑی فراخی دے تھوڑی
کھلی کی تھی کہ سرکار باہر نکلے، پھر فرمایا میں لیٹ کے دیکھنا، سرکار نے لیٹ کے دیکھیا، فرمایا تھوڑا جہا اور کھلی کرو، پھر کھلی کی تھی کہ سرکار 3 مرتبہ لیٹ کے وچوں نکلے۔ او میں قربان جاواں ملتان شریف مدینہ الاولیاء دیو باشندے مسلمانوں تمام مسلکاں دے لوگ اکٹھے ہو، ایک گل دا جواب ظہیر شاہ نو چھائی گئے، او جس قبر وچ آمینہ دا لال 1 نہیں 2 نہیں 3 مرتبہ لیٹیا ہوئے، او قبر قبر ہی رہ گئی ہوئے گی یا جنت دا گلستان بن گئی ہوئے گی؟ قربان جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم پا گئے، حضرت مولا علی گھر گئے نے، جا کے اپنی امی نو نبیاں دے تاجدار دا سلام دتا، نالے پیام دتا، مائی صاحبہ نے کھانا تیار کر کے دیتا ہے، حضرت مولا علی لنگر تیار کروا کے لے کے آئے نے، حضور دی جناب اقدس وچ جدوں پیش کیتے، حضرت علی فرماندے نے نبی پاک نے مسکرا کے فرمایا اجمع علی بنی ہاشم، ہن انج کر اے علی تو جا بنو ہاشم وچوں سردار بڑے بڑے بزرگ تے نوجواناں نو چھوڑ کے میرے کول لے آؤ۔ مولا علی کہندے نے میں 40 بندے مکے دے چوک وچوں قریش خاندان دے لے آیا، میں خاندان بنو ہاشم دے سادات بنی ہاشم دے بندیاں نو اندر لے آیا۔ کہندے نے میں عرض کیتا حضور کی کرنا ہے؟ فرمایا انہاں نو تبلیغ دین کرن تو پہلے لنگر کروانا ہے، روٹی کھلانی ہے۔ علی کہتے نے میرا اندر دا سا اندر رہ گیا، باہر دا باہر رہ گیا، کیونکہ جدو میں 40 بندیاں ول جھاتی ماری، ایڈے ایڈے اچھے قد سادات بنی ہاشم دے، یہ تے پھر دنیا جان دی یہ سادات دا لنگر شروع تو کھلا رہا ہے، اور تسی کیوں پریشان ہوندے ہو؟ تہاڈا کی کھاندے نے یار؟ اور اپنے نانے دیاں زلفاں دا صدقہ کھاندے نے یار، اپنے نانے دا لنگر کھاندے نے۔ قربان جاواں حضرت مولا علی فرماندے نے میں دیکھیا ایک ایک بندہ اتنے بڑے بڑے قد والا ہے کہ مینوں خطرہ لاحق ہویا، یأکل الجزا آتا ویشرب الفرق، وہ ایک کلا ہی بندہ بکری دا چرگا میمنے دا کھا جائے، کلا ہی بندہ ڈول بھریا دودھ دا پی جائے، ایک بندے دی روٹی ہے جو سرکار نے 40 بندیاں نو سد کے سامنے بھا لیا ہے۔ پھر کہندے نے اچھا میں کدلی ٹینشن لواں، آن والے جانن تے بلان والے جانن۔ اللہ حافظ صاحب تہاڈیاں اکھاں دی روشنی بحال کرے اور اللہ کریم جل شانہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے، ہمیشہ مسکراندے رہو، ہستے بستے رہو۔ صدقے جاواں مولا علی فرماندے نے میں ویکھدا رہیا اللہ دی عزت دی قسم 40 بندیاں نے لنگر کیتا، اور لنگر کر کے نبی پاک دیاں گلاں سنن لگ پے، اور جدوں میں نگاہاں اٹھا کے دسترخوان ول ویکھیا کانہ لم یمس، انج لگدا سی جویں کھانے نو کسے نے چھویا تک نہیں، ٹچ تک نہیں کیتا۔ تسی کہو گے پیرا تینوں اسی ملتان چ جان نہیں دینا، سانو دس اسی جو لنگر پکائیے 15 بندیاں دا تے زیادہ تو زیادہ 20 بندے بھوک سکدے نے، 40 تے نہیں نہ کھا سکتے، ایک بندے دی روٹی 40 بندے کھا گئے، روٹی پھر نہیں مکی، تو میرا جواب ہوئے گا کیویں مکدی لنگر جو مدینے والے ہے۔ کھول کے یار نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مرحبا مٹھار کی آمد، آقا کی آمد، مکی کی آمد، مرحبا مرحبا۔ آپ تمام احباب بور تے نہیں ہو رہے؟ اونچی آواز سے سبحان اللہ۔ میں حدیث مبارک پڑھ دینا سی اپنے نبی دی ذات نو اجے بھی بابرکات نہ کہیے تے ہور کی کہیے۔ صحیح مسلم شریف کتاب الزکاۃ بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 1037 ام معاویہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انما انا خازن فمن اعطیتہ عن طیب نفس فیبارک له فیہ ومن اعطیتہ عن مسألۃ وشرح کان کالذی یأکل ولا یشبع او کما قال۔ آمینہ دے لال فرماندے نے بے شک میں خزانچی بنا کے بھیجیا گیا۔ ایمان نال دسو سر تے قرآن رکھ کے یار خزانچی جڑا ہوندا ہے او اگرچہ اپنے مالک دا ساجی تے شریک نہیں ہوندا، لیکن اے بھی کہ حقیقت ہے خزانچی اپنے مالک والوں بے اختیار بھی تو نہیں نہ ہوندا۔ حضور فرماندے نے فمن اعطیتہ
پوچھو عالمہ کولوں اعطیت واحد متکلم نسیجا اور نبیاں دے تاجدار نے منسوب کیتا اس عمل نو نسبت دیتی اپنے ول سرکار فرماندے نے جنوں میں عطا کرنا انتی بنفس اپنی مرضی دے نال فیبارک لہ فیہ اللہ میرے دتے ہوئے مال وچ بخشی ہوئی چیز وچ اس بندے واسطے برکتاں رکھ چھوڑ دے ومن آتیتہ ام مسئلت و شرح تے جنوں میں اودی طبعی لالچ اور حرص و حوث دی بنیاد تے اور بار بار سوال کرن دی منگن دی بری عادت دی اساس اور بیس اور بنیاد تے کچھ عطا کرنا حضور فرماتے ہیں کان کالذی یاکل ولا یشبع اودی ایگزامپل اسی طرح ہے جس طرح کوئی بندہ روٹی کھائی جاوے لیکن رجے نہ کہ بلا سمجھ آئی ہے کہ نبی پاک جنوں اپنی مرضی نال کچھ عطا کر دیندے نے اللہ او دے وچ برکتاں رکھ دیندا ہے اجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کہیے تے ہور کی کہیے سر اٹھایو اگلی روایت سماعت کریو موضوع تے رہ کے گفتگو کرانگا قربان جاواں امام اجل امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر وچوں حدیث پڑھن لگا نبیاں دے سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے جدوں حکم فرمایا پیارے حبیب مکہ مشرفہ نو خیر باد کہہ گئے مدینہ المنورہ ڈیرے لاو بسیرے فرماو نبیاں دے شہنشاہ یار غار نو لے کے جدوں مدینہ شریف دے اندر بڑے نے عورتاں چھتاں تے چڑھ گئیاں نے استقبال مصطفیٰ واسطے صحابہ گھراں تو باہر نکل آئے نے یا محمد یا رسول اللہ دے فلک شگاف ناریاں دے نال مدینے دیاں وادیاں گونج اٹھیاں نے حبشی النسل غلامان مصطفیٰ گھراں تو باہر نکل کے اپنے ہتھیاراں نو اپنے جسمات سجا کے وجد پہ کر دینے حضور نو استقبالیہ پہ دین دینے ننیاں ننیاں بنو نجار دیاں شہزادیاں وادی دے کنارے پہ کھلو کے نالے مصطفیٰ پاک دیاں لہران دیاں ہویاں زلفاں دے کناریاں بلویخ دیاں نے نالے مسکرا کے دف بجا کے گھنیاں نے طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا آئے سرکار مدینہ لائے انوار مدینہ آئے سرکار مدینہ لائے انوار مدینہ ہے قدم بو سے وصالت گلو گلزار مدینہ کلدنی رنگ ہے گہرا ہے لباس آج سنہرا چاندنی رات نے پہنا جڑا کہہ سکتا ہے کہہ جاوے طلع بدر علینا طلع علینا طلع بدر علینا طلع بدر علینا لوگو آواز تو سب کو دیکھ لو قاصد رب کو لوگو آواز تو سب کو دیکھ لو قاصد رب کو روشنی کار ہرا کی مل گئی پردہ شب کو بارش نجم و قمر ہے آج سے حکم سحر ہے رات کو رات نہ کہنا جڑا بول سکتا ہے کہہ لگے سینہ چوڑا کر کے طلع بدر علینا طلع بدر علینا اے جڑے سیاسی احباب بیٹھے نے جڑے سماجی تے ملی مذہبی شخصیتاں بھائی جان میرا تہاڈا مربع سا جانی گستاخی معاف اور جس نبی دا لنگر اسی کھانے ہیں اسے نبی دے لنگر تے تسی پہ پل دیو کہہ دیو یار تسی بھی مسکرا کے جو ساڈیاں محفلاں چ آ جاندے ہو تے اسی تہاڈی محفل چ جا کے تہاڈے محفل دے آداب نو ملحوظ رکھی دے تسی بھی یار پیراں فقیراں دیاں محفلاں جا کے انہاں محفلاں دے آداب ملحوظ رکھیا کرو تسی بھی کہنے مسکرا کے طلع بدر علینا اللہ تہاڈیاں عزتاں دی حفاظت فرمائے طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع ہاشمی
مطلبی ہے فخر امی و ابی ہے ہاشمی و مطلبی ہے فخر امی و ابی ہے آپ ہی حق کے نبی ہیں دافع تیرا شبی ہے مجدہ نوع بشر کو اب تمنائے سحر کو کشتائے شاپ نہیں رہنا میں صدقے جاواں مسکرائے تو لگتا ہے بہار آ گئی ہے محفل چ یہ تقریر سنی گئی ہے طلع البدر علینا انج ویکھ رہے ہو میرے ال علامہ صاحب انج ویکھ رہے ہو پسینے چھڑا دیتے جے میرے وہ تہاڈی اولاد دا واسطہ تانوں تھوڑا جہا مسکرا دیو اور میری تقریر کامیاب ہو جائے گی تہاڈا کی جانا ہے یار طلع البدر علینا آباد رہیے طلع البدر علینا طلع البدر علینا طلع رہیے قبلہ اللہ تھوڑیاں خیراں کرے نبیاں دے سردار مدینہ منورہ دی پاک دھرتی دے اتے پاک قدم رکھ دیتے جدوں سرکاراں نے صحابہ کرام منتاں پہ کردے نے کوئی کہندے حضور ادھر پدھارو ادھر تشریف لے آؤ میرے کو لنگر دا بڑا وسیع انتظام ہے کوئی کہندے حضور ادھر تشریف لے آؤ میرے کو رقبہ بڑا کھلا ہے نبیاں دے شہنشاہ نے مسکرا کے فرمایا میری ڈاچی دی نکیل کوئی نہ پکڑے اے معمور من اللہ ہے انو اللہ کی طرف علم دے دیتا گیا ہے اے جتھے بیٹھے گی اتھے ہی ساڈا پڑاؤ ہوئے گا انو اللہ نے دس دیتا انہیں کتھے بیٹھنا ہے ہاتھ ہو گئی یار اور جس ڈاچی دی پشت تے سرکار بیٹھ جاوے جی اس ڈاچی نو علم مل جاندا ہے سرکار دے اپنے علم دا عالم کی ہوئے گا نبیاں دے سردار دی ڈاچی بیٹھ گئی حضرت ابو ایوب الانصاری رضی اللہ تعالی عنہ دے بیڑے دے سامنے میں قربان جاواں اے تے گلاں تسی ساریاں نے سنیاں نے میں اگلے پینڈیاں دا مسافر بنانا چاہلا حضور نبی رحمت پرونے بن گئے حضرت ابو ایوب انصاری دے جناب انصاری کہندے نے جدوں شام دے سائے ٹل گئے صنعت لرسول اللہ و ابی بکر الطعام ما قدر یکفیہما میں دونوں شخصیت واسطے کھانا تیار کیتا سرکار واسطے بھی سرکار دے یار غار واسطے بھی تے اتنا کھانا تیار کیتا جتنا دو شخصیت واسطے کفایت کر سکتا سی کہندے نے میری بیوی کولوں میں کھانا تیار کروا کے بن کے کھلی جی حویلی اندر جتھے سرکار جلوہ فرما سن لیا کے پیش کر کے میں عرض کیتا آقا کھانا شروع کیتا جائے نبیاں دے سلطان مسکرا پے فرمایا ابو ایوب میرے محبوب دانائے وجوب حکم میں فرمایا میرے قریب آقا حکم کرو فرمایا اذهب جا پار چلا جا مدینے دی گلی اندر آقا کی کرا فرمایا فدعو لی ثلاثین من اشراف الانصار اشراف انصار وچوں گن کے 10 20 بندے پورے اندر لے آ کہندے نے میں 30 بندیاں نو اندر لے آندا عرض کیتا آقا کرنا کی ہے فرمایا کرنا کی ہے تیری دعوت کیتی ہے روٹی کھلانی ہے کہندے نے میرا اندر کا سا اندر رہ گیا باہر دا باہر رہ گیا جڑی میں روٹی لے کے آیا میری بیوی نے 2 بندیاں واسطے تیار کر کے بھیجی ہے سرکار نے 30 بندے ہاتھ دھوا کے دسترخوان دے ارد گرد بٹھا لے نے پھر سوچدے نے اچھا سانو ٹینشن کڑی ضرورت ہے لین دی اوے آمین دا لال جانے تے سرکار دے مہمان جانن کہندے نے 30 بندے روٹی کھا کے رج کے سرکار دی بیعت کر کے نعرہ تکبیر و رسالت مار کے حویلی چوں باہر نکل گئے جدوں میں دسترخوان ول ویکھیا کھانا پھر بھی بچ گیا سی 3 بندیاں کولوں 2 بندیاں دا کھانا نہیں مکیا ہجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ آکھاں تے ملتان والے ہور کی آکھاں اگے چلو روایت ہجے ختم نہیں ہوئی حضرت ابو ایوب انصاری کہندے نے میری حیرتاں دا ٹھکانہ نہ رہیا ہجے میں حیران ہی ہو
رہا سن نبیوں دے سردار نے نیکسٹ آرڈر کیتا اگلا حکم دیتا فرمایا گل سننا ابو ایوب جی آقا فرمایا اذهب ایک چکر مدینے دے بازار وچ ہور لا آقا جی ہن کی کراں فرمایا ان کر فدعو لی 60 من اشراف الانصار ہن 30 نہیں 40 نہیں 50 نہیں پورے 60 بندے گن کے اندر لیا کہتے ہیں میں 60 بندے گن کے اندر لے آندے 60 نے بھی کھانا کھادا 2 بندیاں دا کھانا 30 کولوں نہیں سی مکیا 60 کولوں بھی نہیں مکیا میں تواڈیاں مسکراہٹاں تو صدقے جاواں کیا بات ہے تواڈی سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگلا حکم دیتا فرمایا ابو ایوب جی میرے ماہی میرے محبوب حکم ہوئے فرمایا اذهب ایک چکر مدینے دے چوک دا ہور لا آقا ہن کی کرا فرمایا فدعو لی 90 من الانصار ہن 90 بندے مدینے دے چوک وچوں کٹھے کر کے میرے ول لے آ مینوں کہن دو قبلہ تہاڈی زبان ہلکی جی سرائکی ہے میں پنجاب دا گبرو ہاں میری ماں نے مینوں پنجابی زبان چ امی ابا کہنا سکھایا میں کہن لگا اور عربی جملیاں دا ترجمہ میں انج کرن لگا حضرت ابو ایوب انصاری مدینے دے چوک وچ کھلو کے پتہ کی کہندے ہون گے مدینے والےو آ جاؤ محمد دا لنگر ونڈی دا ہے احمد مصطفیٰ احمد مصطفیٰ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت بظہرتی حق سازا آپ بات رکھیے توجہ ہے سب دی قبلہ میں تانوں بور تے نہیں کری جا رہا اچھا سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی جناب نبوت 90 بندے مزید پیش کیتے کہ میں حدیث پڑھ رہا کہانی نہیں سنا رہا تبرانی کبیر دے الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں 90 بندیاں نو بھی لنگر کرایا وہ بھی حضور دی بیعت کر کے نعرہ تکبیر و رسالت دیاں صداواں بلند کردیاں ہویا باہر نکل گئے اچھا 30 پہلے آئے 60 پھر آئے 90 تے 90 پھر 180 ہو گئے سرکار یاری غار 2 جنے اے ہو گئے 182 بندیاں نے کھانا کھادا جڑا 2 بندیاں واسطے سی حضرت ابو ایوب انصاری کہندے نے او میں مصطفیٰ دی ذات نو بابرکات کنج نہ کواں جدوں میں دسترخوان ول جھاتی ماری جڑا کھانا میری بیوی نے تیار کیتا سی وچوں ایک لقمہ بھی گھٹیا نہیں سی ہن دسو سرکار دی ذات نو بابرکات نہ کہیے تے ہور کی کہیے ہجے بھی کئیاں دوستاں نو اگر برکت دی سمجھ نہیں آئی تے سر اٹھایو میں تانوں صحیح بخاری دی سیر کرانا کتاب التوحید وچ موجود ہے اے قبلہ حق حلال دی روٹی کمانا کوئی گناہ والا کام نہیں ہے کئی بندے کہندے نے جی تواڈے کول اتنے پیسے نے تسی پھر فیکٹریاں لائی جاندے ہو تسی پھر ملاں لائی جاندے ہو تے پیسے کمانا کوئی بری بات نہیں غوث اعظم سرکار نے بھی داستان سرکار نے خود سنائی حضرت ایوب علیہ السلام پورے علاقے وچوں سب تو بڑے جاگیردار سن ایک دیہاڑے غسل پہ کرتے نے بخاری شریف وچ لکھیا ہویا ہے کہ سونے دی ٹڈیاں دی بارش شروع ہو گئی حضرت ایوب علیہ السلام نے غسل کرنا چھوڑ دیتا اور سونے دی ٹڈیاں چک چک کے جھولی چ پانیاں شروع کر دتیاں ادھروں آواز رحمت اللہ تہاڈی مسکراہٹ کو سلامت رکھے جدوں دی میں تقریر شروع کیتی ہے کدی تسی رو رہے ہو کدی مسکرا رہے ہو اللہ تہاڈی عزت فرمائے اللہ اپنی عزت و وقار وچ اضافہ فرمائے اے میں جملے تواڈے نام کر رہا کہ اچھے طریقے نال دولت حاصل کرنا گناہ نہیں ہے نبیاں دے سردار فرمان لگے حضرت ایوب رضی اللہ حضرت ایوب علیہ السلام نے چھٹیا غسل تے سونے دیاں ٹڈیاں چک چک کے جھولی چ پانیاں شروع کر دتیاں ادھروں آواز آئی یا ایوب الم اکن اغنیتک اما ترا اے پیارے ایوب کیا تینوں اسی ہر چیز تو غنی تے مستغنی تے بے نیاز نہیں کر چھڑیا اونٹاں دے گول تینوں دتے بکریاں دے اجڑ تینوں دتے بھیڑاں دے اجڑ تینوں دتے تینوں پراپرٹیاں دتیاں مربے رقبے دتے اے چھوٹیاں چھوٹیاں سونے دیاں ٹڈیاں تے جان دے انہاں نوں وی چک چک کے جھولی چ کٹھیاں کرنا شروع کر دتے حضرت ایوب دا جواب سن کلیجہ ٹھر جائے گا آپ نے ٹڈیاں کٹھیاں کرنیاں بند نہیں کیتیاں نالے چکی آوندے نے لباس وچ پائی آوندے نے آسمان ول ویکھ کے کہندے نے یا ربی بلا بلا کلا غنا بی ام برکاتی کا مولا میں منیا تو مینوں ہر چیز تو بے نیاز کر دیتا ہے پر گل اے میں دولتاں تو بے نیاز ہویا میں تیریاں برکتاں تو بے نیاز تے نہیں نہ ہویا حضرات گرامی اگر ہجے بھی بندیاں نو برکت دی سمجھ نہیں آئی سر اٹھایو میں تانوں صحیح مسلم شریف دی سیر کراں
ਇਹਦਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਇਮਾਮ ਖਫਾਜੀ ਅਲੈਹਿ ਰਹਿਮਾ ਨੇ ਆਪਣੀ ਸ਼ੋਹਰੇ ਆਫਾਕ ਅਰੈਬਿਕ ਬੁੱਕ ਨਸੀਮ ਉਰ-ਰਿਆਦ ਫੀ ਸ਼ਰਹ ਸ਼ਿਫਾ ਲਿਲ ਕਾਦੀ ਇਜਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿੰਨੇ ਆਖਿਆ ਏ ਕਿ ਹਜ਼ਰਤ ਉम्मे ਸੁਲੈਮ ਨਬੀ ਪਾਕ ਵਾਸਤੇ ਗੈਰ ਮਹਰਮ ਸਹਾਬੀ ਹੈ ਇਹਨਾਂ ਨੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਰਜ਼ਾਈ ਨਾਨੀ ਅੰਮਾ ਦਾ ਦੁੱਧ ਪੀਤਾ ਹੈ ਨਹੀਂ ਸਮਝੇ ਯਾਰ ਇਹ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਅੰਮੀ ਜਾਨ ਹਜ਼ਰਤ ਆਮੀਨਾ ਦੀ ਦੁੱਧ ਸ਼ਰੀਕ ਹਮਸ਼ੀਰਾ लगदियां ने नबी पाक दी मासी लगदियां ने और मेरे दोस्तों तुसी भी अपनी मासियां दे घर जाया करो अपनी फुफियां नाल प्यार करया करो ये रिश्ते बड़े अनमोल हुंदे जे अगर तुहाडे च कोई ऐसा बच्चा कोई ऐसा बंदा कोई ऐसा नौजवान कोई बुजुर्ग जेड़ा यतीम खाने च पलिया होवे ओहदे कोल जाके ओनू पुछ के देखो रिश्ते कितने नायाब ने रिश्ते कितने सुनहरे ने रिश्ते कितने जानवारन दे काबिल हुंदे ने लोगों अपने रिश्तेदारां नू तोड़ तोड़ के न सुटिया करो चार पैसे आ जान गरीब फुफियां ते मासियां नू भुलिया न करो गरीब कज़नां नू खंड न करया करो ये फेसबुकां ते यूट्यूब दियां दोस्तियां ते इंस्टाग्राम दियां ये दोस्तियां ते मान करन वाले हो ये सिर्फ टच करके तुहाडे नाल आई लव यू दा इजहार मोहब्बत करन वाले लोग ने कंधे आ जाके फिर चाचे मामे देंदे नी जनाजे नो अपने पुत्र भतीजे ते भागे ही काम आंदे नी अपने रिश्तेदारां दी हिफाजत करो रिश्तियां दी हिफाजत करो नबियां दे सुल्तान जांदे ने अपनी खाला दे घर अपनी मासी दे घर जाके आराम करदे ने एक दिहाड़े सरवरे सरवरा बेहतरा आलमीन दा फख्र मेरा तेरा पैगंबर गया हजरत उम्मे सुलैम दे घर ते उम्मे सुलैम घर विच मौजूद नहीं सरवरे कायनात चमड़े के बिस्तर पे लेट के इत्थे हाथ रखिया ते जुल्फां खोल के पगड़ी ला के रखी ते सरवरे कायनात ने अखां मूंद लईयां ते मट्ठे मट्ठे मिठे मिठे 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 सरगोशी नुमा खराटियां दी सदा गूंजण लग पई अल्लाह तुहाडी हयाती विच नुज़ूल बरकत फरमाए मेरी हैसियत तो वध के मैनूं दात दे रहे हो मुल्तान वाले सदके जावा नबी करीम सौ गए उधरों घर का एक बच्चा दौड़िया जाके कहंदे अम्मा तुसी इत्थे बैठे हो उधर घर परौणे आ गए ने आखे पुत्र परौणा कौन आ गया है आखे उस प्यारे मत्थे दे उत्ते शबनमी पसीने दे कतरात शबनमी पसीने दे पानी दियां बूंदां चमक दमक रहियां ने हजरत जनाबे उम्मे सुलैम दिल हार गईयां जल्दी नाल अगे वधियां खुले मुंह वाली बोतल नहीं मुस्लिम शरीफ पढ़ रहा बाबे गप नहीं मार रहा लकड़ी का पाक टुकड़ा लिया हुजूर दा पसीना मुबारक विच चोना शुरू कर दिता अल्लाह दे हबीब ने अखां खोल दित्तियां फरमाया उम्म सुलैम मा तस्ना अम्मा उम्मे सुलैम मासी जी की पईयां कर दियां जे अगो सहाबिया दा जवाब सुनी फिरका वारियत तो दो गज उठते हो के मेरे जुमले एक्सेप्ट करियो अर्ज कर दियां ने नरज बरकत अल्लाह दे प्यारे हबीब असी तुहाडे इस पसीने दे जरिए नाल अपने बच्चियां वास्ते बरकतां हासिल करना चाहते हैं तुहाडे च स्टेज ते या नीचे अगर कोई डॉक्टर साहिब बैठे ने ते पुछो उन्हां नु ये साडी बॉडी विचों पसीना क्यों निकलदा है जदों साडे जिस्म दे अंदर अल्लाह दी कुदरत दे निजाम दे तहत पैदा करदा गर्मी जदों नेचर लेवल तो दा गिराफ थोड़ा जिहा उत्ते चले जांदा है इजाफी टेंपरेचर इजाफी गर्मी नमक और पानी की शक्ल इख्तियार करके साडे जिस्म विच मौजूद नन्हे नन्हे मसामा तो सुराखा तो बाहर आ जांदा है सदके जावां साडा पसीना सानू डिस्टर्ब कर देंदा है साडा लिबास गंदा हो जांदा है इर्द गिर्द दे लोगां नू बदबू आण लग पैंदी है साडा पसीना है भैया मुस्तफा दा पसीना सहाबा कहंदे ने खुशबूआं भी आंदियां ने अल्लाह ने बरकतां भी रखियां ने ओ जेदे पसीने च रब ने बरकतां रखियां ने और भी नगीने दे पूरे वजूद च रब ने कितनियां बरकतां रखियां होणगियां भाभी हो ते भाभी रो देवबंदी हो ते देवबंदी रो सुन्नी हो ते सुन्नी रो शिया हो ते शिया रो मेरी दलील पसंद आए ते दाद मैनू फिर देनी है मैं फिरका वारियत फैलाने वाले मौलवियां ते लानत भेजदा और मेरा पैगाम सिर्फ पैगंबर दी मोहब्बत है
میرا پیغام صرف اللہ دی محبت ہے، میرا پیغام صرف دین اسلام دی محبت ہے۔ میں کنٹے دی چوٹ تے کہنا مننے تے تاوی ٹھیک ہے، نہ مننے تے تاوی ٹھیک ہے۔ وہ جو اج دے اے مولوی سچے ہوندے اللہ دی قسم پھر نبی پاک کہندے اپنی صحابیاں نو توبہ توبہ ایک بشر دے پسینے چ برکتاں دا عقیدہ رکھنی ہے، ایک انسان دے فضلے چ برکتاں لبنی پھرنی ہے۔ میرے پسینے چ برکتاں نہیں، برکتاں تے اللہ دے قرآن چ نے، برکتاں تے اللہ دی تسبیح چ نے، برکتاں تے اللہ دے کلمے چ نے، برکتاں تے آب زمزم چ نے، برکتاں تے حجر اسود چ نے، برکتاں تے مقام ابراہیم چ نے، برکتاں تے صفا مروہ تے نے، برکتاں تے خانہ کعبہ دی چار دیواری دے اندر نے۔ نبیاں دے سردار نے یہ نہیں فرمایا بلکہ مسکرا کے زلفاں لہرا کے فرمایا اصحبتی یا ام سلیمن، ماسی جی لگیاں رہو، جو کر رہی ہوں 100% کریکٹ کر رہی ہوں، ایگزیکٹ کر رہی ہوں، پرفیکٹ کر رہی ہوں۔ نعرہ رسالہ، عظمت مصطفیٰ، آمد مصطفیٰ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبیا، من سب نبیا، من سب نبیا۔ قبلہ آباد رہیے، حجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کیے تے ہور کیا کیے، اس ذات بابرکات دی آمد تے جشن میلاد نہ منائیے تے ہور کی کریے۔ تے میں لکھے آئے سرکار تے کمال ہو گیا، ہاں آئے سرکار تے کمال ہو گیا، بیڑا ہویا پار تے کمال ہو گیا، آئے سرکار تے کمال، کہہ لو آئے سرکار تے کمال۔ زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، فرشت قدم رسول ہے شم، تمام امم غلام کرم، وجود و عدم حدوث و قدم، جہاں میں ایاں تمہارے لیے، کلیم و نجی مسیح و صفی، خلیل و رضی رسول و نبی، عتیق و وسیع غنی و علی، ثنا کی زبان تمہارے لیے، اصالت کل ادائے عرب جلائے گرب، وجود عجب بغیر طلب، یہ رحمت رب ہے جس کے سبب برب جہاں تمہارے لیے، نہ جن و بشر کے آنکھوں بہر، ملائکت پہ بستا قدر، نہ جبہ اسد کے قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے، نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین، کوئی بھی کہیں خبر ہی نہیں، جو رمزیں کھلی ازل کی نہاد تمہارے لیے، جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن، سزائے مہن پہ ایسے منن، یہ امن و امان تمہارے لیے، خلیل و نجی مسیح و صفی، سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خود کو پھیر دیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و تمام تمہارے لیے، شباب و چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ہو بھلے، لیوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان، آئے سرکار تے کمال ہو گیا، ہاں آئے سرکار تے کمال ہو گیا، پیدا ہویا پار تے کمال ہو گیا، کہہ لو نا یار آئے سرکار تے کمال،
گھر گھر لوکاں نے مٹھائیاں ونڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا ہاں سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار قبلہ توجہ کرنا وقت میرا مکی جا رہا ہے میں اپنے آقا دی ذات نو بابرکات کیوں نہ کہا صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 2324 کرن پڑھن لگا اگر کسی بندے نو میری گل تے یقین نہ آوے سنی بریلوی عالم سمجھ کے کبھی جی گلاں گولوں بنا کے پیش کر دیں ان کو تو کچھ آتا ہی نہیں ان کو سلطان باہو کے دوڑے آتے ہیں میاں محمد بخش صاحب کے بند آتے ہیں اور تو ان کو کچھ آتا ہی نہیں کہ بھائیا پیڑ چ گل پیا کرنا اتنے کڈ موبائل تے انٹرنیٹ ڈیٹا آن کرتے گوگل تے جا کے لکھ صحیح مسلم شریف حدیث نمبر 2324 ادھروں میں پڑھنا ادھروں تو پڑھ قبلہ توجہ کرنا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ علیہ الصلوۃ والسلام اذا صلى الغداة جاء خدم اهل المدینہ بآنیتهم فيها الماء فما يؤتى بإناء الا غمس يده فيها وربما جاءوا في الغداة الباردة فيغمس يده فيها او كما قال ترجمہ سماعت کرے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں نبیوں کے سردار نے صبح سویرے تڑکے نماز فجر پڑھا کے جدو مسجد نبوی وچوں باہر آنا تے مدینے والیاں دے خدام نے ہتھاں چ برتن لے کے مدینے دے ٹھنڈے میٹھے وربما جاءوا فی الغداة الباردہ کئی باری تے ٹھنڈیاں ہواواں چلدیاں ہونیاں مدینے چ سردی تے جاڑے دا پت جھڑ دا موسم ہونا لوکاں نے گرم چادراں تے شالاں لئیاں ہونیاں نبیاں دے سردار دی بارگاہ چ ٹھنڈا پانی لیا کے برتناں چ پیش کر دینا لیکن سرکار نے نہیں سوچنا مینوں بخار چڑھ جائے گا میرا جسم ٹھنڈا گرم ہو جائے گا بلکہ آمینہ دے ترے یتیم نے اپنا دستے ید اللہ بچ ڈبو دینا میں قربان جاواں قبلہ میں تہاڈے کولوں سوال کرنا چاہنا اے صحابہ دے نوکر مصطفیٰ پاک کولوں اے آپ دا دستے کرم ڈبوا کے پانی کر دے کی سن ہاتھ ہو گئی یار برکتاں تے حاصل کر دے سن برکتاں تے حاصل کرتے سن میرے نبی دی ذات نو میں بابرکات نہ آکھاں تے ہور کی آکھاں اگلی دلیل سماعت کریو مجمع الزوائد و منبع الفوائد وچوں پڑھن لگا وا نبی پاک ایک صحابی نے حضرت خباب رضی اللہ عنہ انہاں دی شہزادی فرماندی ہے کہ میرے بابا خارج خباب فی سریت نے ایک جنگی لشکر دے نال چلے گئے مدینے چوں باہر جدوں او چلے گئے نا تے نبیاں دے سردار نے ساڈے گھر آنا بابا جی کریم ہوے تے ایسا کریم ہوے سرکار کائنات نے ساڈے گھر آنا ساڈے ادھورے کم پورے کر دینے حتیٰ کہ ساڈی بکری دا دودھ دوہ کے سانو دے جانا کہدیاں نے ایک تجربے چ گل آئی کہ جدوں ساڈے ابا جی نے دودھ چونا تے بالٹی ادھی ہونی جدوں سرکار نے دودھ چونا تے بالٹی بھر جانی لبا لب کہندے نے کچھ دنوں تو بعد ایک دیہاڑے جدوں حضرت خباب واپس آ گئے حضرت خباب نے دودھ چونا شروع کر دیتا تے بالٹی پھر ادھی رہ گئی تے ایک دیہاڑے میری امی جان نے ایویں چھیڑن واسطے کہہ دیتا میرے ابو نو کہ تسی ساڈی بکری دی عادت خراب کر دیتی ہے چنگا بھلا بالٹی بھر کے دودھ دیندے سی تسی آئے ہو تے پھر بالٹی ادھی ہو گئی ہے حضرت خباب رضی اللہ عنہ کول آئے بالٹی ان کر کے رکھ کے کہندے نے بھاگاں والی بس اینی گل دس دے جدوں میں گھر نہیں سی دودھ کون چوندا سی قالت رسول اللہ انہاں نے آکھیا اللہ دے رسول چوندے سن تے نعرہ مار کے سبل الہدی وچ جملہ پڑھن لگا نعرہ مار کے صحابی رسول پتہ کی کہن لگا اپنی بیوی نو قد عدلتنی بھی شاباش پلیے لوک ہن تو سانو محمد ورگا سمجھ لے آئے اور میں تے مصطفیٰ کو اکو جے تھوڑے ہوئے اسی گناہگار کتھے تے مدینے دا تاجدار کتھے اور او لاجپال تے او لاجپال نے واللہ ہو اعظم مبارکہ اور جتھے او سونا قدم لا دے وے اللہ رحمتاں دی برکتاں دی بارش کر دیندا او مخلوقاں وچوں سب تو بڑا برکتاں والا ہے قبلہ ہن دسو ہجے بھی نبی دی ذات نو بابرکات نہ کہواں تے کی کہواں ہن اگلی دلیل سنیو امام ابن ابی عاصم علیہ الرحمہ دی الاحاد
والمثانی عربی زبان دی کتاب ہے، یہ وچ موجود ہے۔ نبی پاک ایک صحابی حضرت ابو رافع ارشاد فرماندے نے سنی علی رسول اللہ شاۃ مسلیۃ، ایک دیہاڑے سرور کائنات واسطے پجی ہوئی بکری دیگچے چ پا کے پیش کی تھی۔ سرکار نے فرمایا ابو رافع جی میرے شافع، فرمایا کھانا سرو کرن دی ڈیوٹی تیری ہے۔ عرض کیتا ٹھیک ہے۔ دیگچے دے کول کہندے نے میں بیٹھ گیا، میں اس صحابی تو صدقے جاواں، علماء دی توجہ، میں اس صحابی تو صدقے جاواں جڑا آمنہ دے لال عرشاں دے مہمان دا ساقی بنیا ہوے، عبداللہ دے چاند دا باورچی بنیا ہوے۔ ایک بچہ نیلے رنگ دا موبائل لے کے ویڈیو بنا رہا ہے، پتر میں تیری مسکراہٹ تو صدقے جاواں، جدوں دی میں تقریر شروع کی ہے تم میرے جو ڈبیا ہے تو کھبے ہے، اللہ تینوں جزا دے وے، صدقے جاواں۔ حضرت ابو رافع کہندے نے میں کھانا سرو کرن دی ڈیوٹی سنبھالی، کہندے نے کان رسول اللہ یعجبہ الذراع، نبیاں دے سردار نو بکری دی دستی دا گوشت بڑا پسند سی۔ خان برادران نے بہترین مٹن بھنیا ہے، بیف بنایا ہے، تانوں بھی لنگر کران گے۔ اللہ سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے۔ ساڈے آقا نو بکری دی اگلی لت دا گوشت بڑا پسند سی۔ نبیاں دے سردار نے فرمایا نابل الذراع، کٹ ایک بکری دی دستی کٹ کے باہر رکھ، کہندے نے میں کٹ کے باہر رکھی، سرور کائنات نے اپنے صحابہ دے نال رل کے کھا لئی۔ حضور نے پھر دوبارہ حکم دیتا نابل الذراع، ایک دستی اور کٹ کے باہر رکھ، کہندے نے میں کٹ کے باہر رکھی۔ سرکار نے تیجی مرتبہ فرمایا بکری دی ایک دستی اور کٹ کے باہر رکھ۔ میں پاپوش نبوت نو چوم کے عرض کیتا فہل للشاۃ الا ذراعان، آقا جی تیسری دستی کتھوں آئے گی؟ بکری دی دستیاں دو ہی ہوندیاں نے۔ ہن سن کریمہ دے کریم دا جملہ، اکرم الانبیاء دا جملہ، ہائے او کریم ہوے تے ایہو جیا سجنا۔ مصطفیٰ پاک نے فرمایا یا ابا رافع لو سکت، اے ابو رافع ایویں تو جلدی جلدی بول پے، اللہ دی عزت دی قسم اگر تو زبان نو چپ دا خاموشی دا قفل تے جندرا مار لیندا، میرے ارشاد دی تعمیل کردا رہندا، لنا بلتنی منہا ذراعا ما دعوت بہ، اور رب دی ربوبیت تے جلالت دی قسم ہے جدوں تک میں محمد ابن عبداللہ تیرے کولوں منگدا رہندا تو ہاتھ پا کے ٹکن چک کے کڈدا رہندا، اسے دیگچے وچوں بکری دے دستی دے گوشت دے ٹکڑے نکل دے رہندے۔ قبلہ حجی بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ آکھاں تے ہور کی آکھاں، اسی واسطے تے پھر میں لکھیا ہے اسی اس ذات بابرکات دی آمد تے جشن میلاد کیوں نہ منائیے، جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دا میلاد ہلدا رہے گا۔ میں تقریر نو مکان لگی، ویسے خان صاحب نے کیا سی 1.5 گھنٹہ، لیکن مینوں ادراک ہے عصر دیاں نمازاں دا وقت ہن مناسب نہیں، میں ویسے تقریباً 1 بجن تو بھی 10 منٹ پہلے آ گیا سا۔ خان صاحب نے مینوں کہا سی 1:30 بجے تانوں مائک دینا ہے، لیکن وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے، لاما کوئی نہیں۔ ہن میرا حق جے، احسان نہیں کرنا، میرا حق جے ایک باری مل کے میرے نال کہنا ہے سونے دا میلاد ہلدا رہے گا، آباد رہیے سونے دا میلاد ہلدا، جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دا میلاد ہلدا رہے گا، سنیاں نو رکھے اللہ سلامت سونے دا میلاد ہلدا رہے۔ اچھا یار سرکار دا شجرہ نہ سنا جاواں تھانوں، چھتی چھتی بولو سبحان اللہ۔ قبلہ توجہ کرنا، شجرے دے نال ہی نعت تے پھر تقریر مک گئی۔ نبیاں دے سلطان دا نورانی نور حضرت آدم علیہ السلام دے وجود مسعود تو ٹریا، حضرت جناب شیس علیہ السلام تک پہنچیا، حضرت شیس علیہ السلام تو نورانی نور چلیا، جناب حضرت انوش تک پہنچیا، حضرت انوش تو نور چلدا چلدا جناب کینان تک پہنچیا، جناب کینان تو نور چلدا چلدا یردبن تک پہنچیا، جناب یردبن تو نور چلدا چلدا مہلائیل تک پہنچیا، مہلائیل تو نور چلدا چلدا جناب ادریس تک پہنچیا، جناب ادریس تو نور چلدا چلدا جناب اخنو تک پہنچیا، جناب اخنو تو نور چلدا چلدا متو شلف تک پہنچیا، متو شلف تو نور چلدا چلدا جناب لامک تک پہنچیا، جناب لامک تو نور چلدا چلدا اللہ دے پیارے نبی کشتی والے پیغمبر حضرت نوح علیہ السلام تک پہنچیا، حضرت نوح تو
اے نور چلدا چلدا جناب شام تک پہنچیا جناب شام تو اے نور چلدا چلدا جناب ہود تک پہنچیا جناب ہود تو اے نور چلدا چلدا جناب شامق تک پہنچیا جناب شامق تو اے نور چلدا چلدا جناب اشرو تک پہنچیا جناب اشرو تو اے نور چلدا چلدا جناب خانے تک پہنچیا جناب خانے تو اے نور چلدا چلدا جناب نخور تک پہنچیا جناب نخور تو اے نور چلدا چلدا جناب طارق تک پہنچیا جناب طارق تو اے نور چلدا چلدا حضرت ابراہیم تک پہنچیا حضرت ابراہیم تو اے نور چلدا چلدا حضرت اسماعیل تک پہنچیا حضرت اسماعیل تو اے نور چلدا چلدا جناب کیزار تک پہنچیا جناب کیزار تو اے نور چلدا چلدا جناب نبت تک پہنچیا جناب نبت تو اے نور چلدا چلدا جناب حمیسہ تک پہنچیا جناب حمیسہ تو اے نور چلدا چلدا جناب سالو تک پہنچیا جناب سالو تو اے نور چلدا چلدا جناب صالح تک پہنچیا جناب صالح تو اے نور چلدا چلدا جناب اشہب تک پہنچیا جناب اشہب تو اے نور چلدا چلدا جناب عدد تک پہنچیا جناب عدد تو اے نور چلدا چلدا جناب عدنان تک پہنچیا جناب عدنان تو اے نور چلدا چلدا جناب معد تک پہنچیا جناب معد تو اے نور چلدا چلدا جناب نزار تک پہنچیا جناب نزار تو اے نور چلدا چلدا جناب مزر تک پہنچیا جناب مزر تو اے نور چلدا چلدا جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو اے نور چلدا چلدا جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو اے نور چلدا چلدا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو اے نور چلدا چلدا جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو اے نور چلدا چلدا مالک بن کنانہ تک پہنچیا مالک بن کنانہ تو اے نور چلدا چلدا جناب نظر تک پہنچیا جناب نظر تو اے نور چلدا چلدا مالک بن نظر تک پہنچیا مالک بن نظر تو اے نور چلدا چلدا جناب فہر تک پہنچیا جناب فہر تو اے نور چلدا چلدا جناب غالب تک پہنچیا جناب غالب تو اے نور چلدا چلدا جناب لوئی تک پہنچیا جناب لوئی تو اے نور چلدا چلدا جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو اے نور چلدا چلدا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو اے نور چلدا چلدا جناب قصی تک آیا جناب قصی تو اے نور چلدا چلدا عبد مناف تک آیا عبد مناف تو اے نور چلدا چلدا جناب ہاشم تک آیا جناب ہاشم تو اے نور کعبے دے کنجی بردار مکے دے سردار عبد المطلب تک آیا عبد المطلب تو اے نور جناب عبداللہ تک آیا عبداللہ تو اے نور مائی آمنہ تک آیا پھر ماشاءاللہ اما آمنہ دے پتنے پر نور وچوں اے نورانی نور مصطفیٰ 12 ربیع الاول دے تڑکے بے کساں دا کس بن کے بے بساں دا بس بن کے بے چاریاں دا چارہ بن کے اساں گناہگاراں دا آخری سہارا بن کے دنیا تے تشریف لے کے آ گیا سنیاں نو رکھے اللہ سلامت سونے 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 اچھا جی یہ بھی وہی چیز وہ اردو چ سی یہ پنجابی چ مفہوم دا بھی وہی ہے اینو وہی سمجھ لو تو کہہ لو سونے دا میلا دہندا رہے گا تسی اگے سوچتے ہی رہنا ہے بولیے کہ نہ بولیے میں انٹرچینج تے پہنچ جانا ہے بول لو بھائیو بول لو سینہ ٹھار کے چوڑا کر کے ایک باری اسی سرکار دے امت دیاں سونے دا میلا دہندا رہے گا سونے دا میلا لوکاں دے رہندے بالم بدل دے رتاں بدل دیاں موسم بدل دے نہ بدلی ساڑی نہ بدلے گی عادت سونے دا میلا ڈھونڈا رہے گا سونے دا میلا ڈھونڈا رہے گا سونے دا میلا ڈھونڈا رہے گا سناؤ نہ سانو مفتی دے فتوے فحدث دی آیت اسیویں پڑھی یہ آباد رہیے قبلہ کیا بات ہے خدا واللسان ملی اجازت سونے دا میلا ڈھونڈا رہے گا سنیاں نو رکھے اللہ سلامت سونے دا میلا جھنڈے لگانا گلیاں سجانا
لنگر پکانا خوشیاں منانا جاری رہے گی اے سونی روایت سونے دمیلا دہلدا رہے گا اے جگ سارا ہوندا ویران لوکو دلاں وچ نہ ہوندے ارمان لوکو اے جگ سارا ہوندا ویران لوکو دلاں وچ نہ ہوندے ارمان لوکو جے ہوندی نہ میرے نبی دی ولادت سونے دمیلا تو ہلدا رہے گا صحیح رج رل کے کریے ارادہ صحیح رج رل کے کریے ارادہ جدوں تک جندڑی ساڈا وعدہ کر دے رواں گے حاصل سعادت سونے دا میلا ہندا روی میں سب تو پہلے اسٹیج پہ بیٹھے چمکدے دمکدے چہریاں والے علماء کرام دا ممنون ہاں کہ انہوں نے میں احکار العباد دے شکستہ جملے سماعت بھی کیتے اور داد بھی دیتی